میں تاں ہو گیا بڈھا۔ اچھا۔ تے میرے کول کمائی تاں ہوندی نہیں۔ اچھا۔ تے تہاڈا فکر میں نہیں کر۔ تے ابا توں کیوں فکر مند ہونا ایں؟ تے میں تاں آہنا کوئی نہ، سامی پھائیے۔ اے ابا توں پریشان نہ ہو، آپاں ایسی مرغی کو پھساواں گے نا، آپاں اوہنوں لٹاں گے، داں گے شادی دا لارا۔ اسیں کہاں گے تیرے نال شادی کرنی اے، ٹھیک اے نا؟ اچھا۔ تے ہاں، تے مال مول ہوئے گا، لٹ لٹ لاں گے۔ پریشان نہ ہو، اسیں ہے نا تیریاں دھیاں۔ ایویں توں ٹینشن لئی جاندا، ٹینشن نہ لیا کر۔ ساڈے ہوندے نہ پریشان ہویا کر۔ میری نظر اچ اک بندہ اے۔ اچھا۔ اوہ بڑا لینڈ لارڈ اے۔ میں اوہنوں لیانا۔ اچھا۔ تے تہاڈا رشتہ ہک دا کرانا۔ اچھا۔ تے ٹھیک۔ میں تے کہنی آں، سیما دا کرا دے پہلاں۔ چلو، سیما دا کرا دے ساں۔ ایہدا پہلاں فکر لہوے۔ تے ابا جیہدا وی ہو گیا، توں پھسا سہی۔ جلدی آویں۔ چنگا۔ او یار، میں کی دساں؟ او تنہا، او یتیم آں، بے سہارا۔ او نہ کوئی اگے، نہ کوئی میرے پچھے۔ او میں کی کراں تے کدھر جاواں؟ اچھا، اچھا، چلو فیر کل ملاں گے۔ السلام علیکم۔ اللہ حافظ۔ او وعلیکم السلام۔ کی حال اے؟ او جی، اللہ دا شکر اے۔ تے کیویں پریشان کھڑا ایں؟ او میں پریشان اس وجہ توں آں جی، او شادی کیتی سی میں۔ اچھا۔ او 6 مہینے نہیں گزرے، او بیوی مینوں چھڈ کے چلی گئی۔ اگاں کسے ہور نال عاشقیاں معشوقیاں کردی سی۔ اوہنوں سمجھایا اے، او ٹھیک ہو جا، او ٹھیک نہیں ہوئی۔ اخیری میں اک دے اوہنوں طلاق دے دتی۔ ہن نواں رشتہ لبھدا پھرنا تے رشتہ کوئی نہیں۔ آپے کھانا، آپے ہی پکانا، آپے ہی کپڑے دھونا۔ رشتہ میرے کول بیٹھا اے۔ ہاں؟ رشتہ میرے کول بیٹھا اے۔ تیرے کول رشتہ بیٹھا اے؟ ہاں۔ اچھا۔ او میں تینوں دینا۔ او نہیں یار، صحیح پیا آہنا بابا؟ ہاں، صحیح۔ او سچی دس۔ سچی۔ او جپھی پا، او جپھی پا۔ تے اچھا۔ دوآ ایہہ ہیگا، سارا خرچہ پرچہ تے تینوں کرنا پینا اے۔ او کتنا خرچہ ہووے سی؟ کوئی جائز مناسب ہووے تاں ٹھیک اے۔ جائز مناسب ہی ہووے تاں۔ اچھا۔ تے میرے کول، میں تاں صرف رشتہ دینا اے، شے کوئی نہیں میرے کول۔ تے ایہہ دسو، چلو میں کر لیساں، کڑی کوئی سوہنی اے، شکل صورت آلی؟ یار، توں ویکھسیں تے توں آکھسیں واقعی ٹھیک اے۔ او کدائیں میرے یار اوہدی اگے تاں نہ پہلے شادی کیتی کتے؟ نہیں، نہیں۔ ہلا؟ ہاں۔ کنواری اے؟ ہاں۔ آجا۔ آواں؟ آجا۔ چلو، چلو۔ اللہ سوہنیا، اوئے تیرا لکھ لکھ شکر اے۔ اوئے میرے مالکا، اوئے توں تاں میری لاٹری کھول دتی اے۔ اوئے اتنی سوہنی چٹی گوری، اوئے شبو تیری قسمت، اللہ تیرا لکھ لکھ شکر اے۔ او چلو، چلو بابا جی، چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ابا خیر ہووے، ہالے تیکر آیا کوئی نہیں سیما۔ پتہ نہیں کتھے رہ گیا، اینی دیر ہو گئی اے۔ اوہنوں کہیا وی سی چھیتی آ جاویں تے پتہ نہیں کہ کتھے رہ گیا۔ چلو، تھوڑی دیر ڈیک لینے، آ ہی جائے گا۔ میں تے کہنی اللہ کرے خوشخبری لے کے ہی آوے۔ ہاں۔ او ابا آ گئے۔ آ گیا ابا؟ میں اک بار آیا۔ ہاں ابا۔ اللہ خوشخبری سنائی اے۔ ہیں؟ تے او آسی تے تسی اک جنے نا۔ ہاں۔ سیما، توں تیار ہو جا۔ اچھا۔ ہاں۔ میں تے کہنی سیما تیار کر دینی آں۔ ہاں، سیما تیار کر۔ چل سیما، توں تیار ہوئی جا۔ ابا، کوئی صحیح اے؟ صحیح، سوہنا چھوہر ہیگا۔ اچھا۔ ایہہ نہ ہووے کالا کوجھا ہووے۔ نہیں، نہیں، کالا کوجھا نہیں، ٹھیک اے۔ کی کرنا اے؟ ہاں۔ آپاں مال لٹنا اے۔ ہاں، آپاں صحیح کہہ رہے، آپاں تے مال نال مطلب اے نا۔ ٹھگی مارنی۔ ہاں۔ ہاں، ایہہ وی گل صحیح اے۔ آپاں نوں تے مال نال اے، آپاں نوں کی لگے؟ بس۔ اسیں کیہڑا رشتہ رشتہ کرنا؟ کر تے منجی چا دے، اگاں ہو جا، کیا۔ ہاں، صحیح گل۔ صحیح اے۔ ہاں۔ اللہ خیر کرے۔ بابے دا گھر تے ہویا اے تے تالا لگا اے۔ ہائے، تالا نہیں لگا۔ او لعنتیا، اوئے تالا کھلا اے تے تینوں سمجھدا پیا تالا لگا اے۔ او بابا اندر ہی اے۔ بابا۔ اوئے آ جا بابا۔ آ جا، آ جا۔ آ جاواں؟ آ جا، آ جا۔ اچھا، اچھا، ایہہ تیرا گھر اے؟ ہاں جی، میرا گھر اے۔ اچھا۔ کوئی مسئلہ تاں نہیں، گل بات کر لئی اے دھی نال؟ کر لئی اے۔ اچھا، اچھا، چلو۔ او بابا، اوئے اے آلی اے۔ او آ جاندی اے۔ اوئے، ایہدا تاں ڈبل روٹی یار منہ اے۔ اوئے، آ جاندی اے توں۔ ہلا، او دوئی بلا، کوئی سوہنی اے۔ آ سیما، آ پتر، آ گھریں آ۔ اچھا۔ پراہنے آئے نیں۔ جا بلا تے لیا اوہنوں۔ ابا، پراہنے نوں بہا تے سہی۔ بہہ جا۔ میں لے کے آنی اوہنوں۔ کوئی پانی دانی وی ایہنوں پیواؤ۔ اچھا۔ خالی پانی کی، کوئی بوتل شوتل منگا لے کنجوسا۔ بوتل وی منگا لینے آں، ہالے دکان والے کول بیٹھا۔ ہاں، ابا بلایا ای؟ ہاں۔ اچھا، کی کہنا اے؟ ہاں میاں، رشتہ اے۔ اوئے، اس منہ لپیٹیا اے، اینوں زکام لگا اے، ایہدا نک وڈھیا اے؟ کپڑا تے ہٹا، ہٹا۔ ایہہ آپی نہیں ہٹانا۔ آ کپڑا ہٹا، ابا، منہ تے کپڑا نہیں لاندی پئی۔ ایہہ آپی۔ ایہہ کوڑھا کڈا ای او۔ نہیں، صحیح سوہنا، منہ سوہنا ایویں۔ اوئے، میں کوڑھا۔ میں نہیں کرنا۔ او کدوں دا منہ تاں سوہنا لگدا چشمے چ۔ صبر تے کر۔ ہاں۔ میری اپنی گل اے، او تاں ہے۔ ہاں۔ منہ تے کپڑا تے ہٹا لے نا۔ نہیں آپی، میں نہیں اوہدے نال کرنا۔ تسی تاں لالچی او پیو دھی۔ نہیں، او صحیح ہیگا ای۔ اوہنوں منہ وکھائیں گی تے تینوں پسند کرے گا نا۔ منہ وکھائیں گی، منہ اینج نظر نہیں آ رہیا اوہنوں، ایہدی اکھاں تے پٹی بدھی ہوئی اے۔ سوہنا اے، نہیں ویکھ کڈا سوہنا۔ ہاں، بڑا سوہنا۔ لاہ تے سہی منہ توں۔ توں کی محلے چ کوئی چوری کیتی اے جیہڑے منہ توں کپڑا نوں لاہیندی؟ میں محلے چ چوری نہیں کیتی، ٹھیک اے نا؟ ہاں۔ میری مرضی۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے ابا۔ اوئے، ایہہ تاں چن دا ٹکڑا اے۔ اوئے، ایہہ تاں چن دا ٹکڑا اے۔ ایہہ تاں بڑی خوبصورت اے۔ ہاں۔ اوئے، ایہہ تاں واقعی بڑی سوہنی اے۔ او میں سمجھیا ایہہ وی کوئی گونگلو دے منہ والی ہونی، جیویں ایہہ کدو دے منہ والی اے۔ میری دھی اے، ایویں نہ آکھ۔ کچھ کچھ نہ کر۔ اوئے ابا، آواز آ، کتھوں لے آیا چک کے؟ تماشا بنائی کھڑا توں۔ جا جنوں لیاونا اے لے آ۔ ویکھ تے سہی ابا، کیویں کہندا کہ کدو دے منہ والی، میں کدو دے منہ والی نوں نظر آنی آ۔ چبڑ دے منہ والا کردا کی اے چشمے چ؟ جا نا توں لے آ۔ کملا جیہا، مینوں تے لگدا جیویں سائیں نوں چک لیندا توں۔ ہور کی کہواں تینوں، ڈبل روٹی دے منہ والی اے۔ ویکھ لے ابا، ہن مینوں ڈبل روٹی وی کہہ دتا۔ جا تے جنوں لیاونے لے آ۔ ابا۔ امی چوسی دے منہ والا کردا کی اے؟ نکاح لے جا۔ ابا ویکھ لئی پھردیاں، جیویں گلی چ منگن والے ہوندے نیں۔ ابا۔ ابا ویکھ لے، تینوں وی جگتاں لائی جاندا ای، تیرے کول بہہ کے۔ چنگا توں جوائی سمجھ کر۔ میں جواب چا تینوں دینا اے۔ او نہ، نہ ابا، او اللہ دا واسطہ ای۔ اوئے میرے سوہریا، اوئے میرا سوہنا سوہرا، او مینوں جواب نہ دئیں، اوئے مینوں دے، ایہو دے۔ میں تاں کنج ترلے پاندا ہن اپنے واری۔ ہاں۔ جا وا جا۔ اچھا، میں سونے دے کانٹے وی دیساں۔ جا، جنوں لیاونے لے آ۔ او میرا اس دنیا تے کوئی نہیں، میں کلا ہاں، میں کلے نے آنا اے۔ جا۔ ٹھیک اے، میں جانا۔ جا۔ اچھا، اللہ حافظ۔ ابا، توں آ کی کملا جیہا لبھ کے لے آندا ای۔ او ویکھ کیویں کچو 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 کری جاندا سی، پہلاں ہی ہتھ لائی جاندا سی۔ کملا کوئی نہیں ہیگا، آپاں ایہدا کملا ہٹا لیساں۔ تے مینوں تاں کملا ہی لگن ڈیا، جیویں دیاں گلاں کرن ڈیا سی۔ تے چھیڑیاں دی اگ نہ بلے، تے چھیڑیاں دی اگ۔ اج بڑا خوش ایں۔ اوئے آ بھائی۔ کی حال اے؟ کی حال اے سونو؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک، توں سنا؟ او ٹھیک آں میں وی، اللہ دا شکر اے۔ اج بڑا خوش لگا پھرنا۔ اوئے خوش نہ ہوواں تے ہور کی کراں؟ اوئے اج میرا دل کردا بھنگڑے ڈالن نوں، بھنگڑے۔ خیر اے، بھنگڑے کیوں ڈالنے؟ او گل انج اے، اوئے میرے رشتے دی گل ہو گئی اے، میری شادی پکی ہو گئی اے، اللہ نے سن لئی اے۔ واہ جی واہ۔ ہاں۔ میرا وی کرا دے، میں وی اس طرح لگا پھرنا واں۔ آ چھوڑ، توں کی کرنا اے؟ توں رہن دے، توں ایویں ہی چنگا ایں۔ کیوں فیر توں وی اس طرح لگا پھرنا واں، توں وی ٹھیک اے فیر، جے میں ٹھیک اے تے۔ او نہیں، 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 او توں اپنی چھڈ، او میری تاں اللہ نے سنی اے، تے میں تیرا ہن کتھوں لبھاں بھائی؟ کتھوں لبھ لے نا، تھوڑے بندے لگے پھردے نیں۔ ہاں، او یاد آیا یار، او جس بابے نال میری پکی ہوئی اے نا، اوہدی دھی نال رشتے دی گل بات۔ ہاں۔ اوئے اوہدی اک ہور دھی وی اے یا۔ ہاں، تے اوہدے نال گل کرساں۔ موٹو جیہا پٹولا جیہا پھردا سی کدو دے منہ آلا۔ ہاں، تے اوہدے نال گل کرساں فیر۔ او توں چل میرے نال ہنے، آپاں ہنے جا کے بابے نوں ملنے آں تے اوہدے نال گل کر لینے آں۔ چلو ٹھیک۔ آ جا فیر۔ چلو۔ کی پتہ تیری قسمت وی جاگ پوے۔ اے نلکے دے ہتھیں کون لا لگیا خبرے؟ نلکا لوایا پانی پیون واسطے، تے ہتھیں کوئی لا لگیا کنجر۔ ہن ایندا کی بنائیے میں؟ آنڈ گوانڈ وی پانی پیندا۔ چلو، ہن پوا لیساں ہتھیں۔ نلکے دی کوئی ہتھیں لا لگیا اے۔ آ جا، آ جا، آ جا۔ اے بابا جی، السلام علیکم۔ آئیے، وعلیکم السلام۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام، کی حال چال اے؟ او میرا تے ہن بابا نہیں رہیا، میرا تے ہن سوہرا بن گیا اے۔ تے اگے ہو آ توں ہی، گل سن میری۔ بابا، ہاں جی۔ اے گل کرنی، ناراض تاں نہیں ہوئیں گا؟ نہیں، ناراضگی کیہدی اے؟ اچھا، او یار توں مینوں اپنی دھی دے دتی نا۔ ہاں۔ او اے وی میرا دوست اے، کوارا اے بیچارہ، بڑا مالدار اے۔ ٹھیک اے۔ ایہدا پیا آئی فون جیب وچ رکھیا ہویا سی۔ تے جیہڑی دوئی تیری دھی اے، اوہ موٹو، ہاں، ہاں۔ اوہدا رشتہ ایہنوں دے دے، جوڑی ایہناں دی بن جائے گی بڑی سوہنی۔ ویکھے نا، میری گل سن۔ ہاں۔ رشتے دی گل کوئی نہیں، آخر دھیاں اٹھاونیاں ہی ہیں تے بھائیاں تاں نہیں جاندیاں۔ بہرحال میں تینوں وی دسیا بھئی میرے کول شے کوئی نہیں دیون نوں۔ ایہہ وی بھار اٹھا سکدا ہے تے آودا بھار اٹھا لوے۔ اٹھیسیں توں بھار شادی دا؟ اسی کچھ نہیں تہاڈے کول لواں گے۔ ہاں۔ تسی چار کپڑیاں چ دھی دے دیو بس۔ ہاں، ٹھیک ہے۔ تے آودا تسی بن سب کر تے آ جاؤ۔ اچھا، کدوں آ جائیے؟ تسی مطلب اتوار نوں آ جاؤ۔ اتوار والے دن آ جائیے؟ ہاں۔ چلو ٹھیک ہے، اک اک کر کے آواں گے۔ اتوار نوں مینوں ٹائم دس، میری کتنے وجے برات آوے تے ایہدی کتنے وجے آوے؟ اکے واری برات آونی ہے، میں بار بار اتھے بندے نہیں بہاونے۔ او نہیں نہیں، او میں ایہدی برات نال میں اپنی برات نہیں رلاونی، علیحدہ علیحدہ مینوں ٹائم دے۔ چلو توں اتوار نوں آ جاویں۔ ہاں۔ ایہہ مڑدے اتوار نوں آ جاوے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چل فیر چلیے۔ جاؤ۔ اچھا سسر جی۔ ہاں جی۔ اللہ حافظ۔ ٹھیک ہے۔ اچھا جی بابا جی، اللہ حافظ۔ اللہ تہانوں خیر سلامتی لیاوے تے مڑ ویکھیا۔ تیری قدرت، پیراں مائیاں نے اپنے بختاں نوں ہر قسم دا پھل دینا۔ مولوی، جنہاں دے گھر آپاں چلے ساں۔ آ بابا فلکیا۔ اوہ تاں ایتھے پھردا ہے۔ شکر اللہ دا۔ او کی حال ہے؟ کی حال جے بھینا؟ ٹھیک ہے، تسی سناؤ؟ ٹھیک بھائی۔ اج کدھر تسی ایدھر میرے پچھے؟ مولوی صاحب، اسی آئے تہاڈے منے وی اسی اک ٹھگی لاونی ہے۔ او تہاڈا بیڑا تر جے، تے ٹھگی لاونی تے میرے نال کی کم آ؟ تیرا کم ہے، توں مولوی ہے، توں وچ ہوویں نا تے ٹھگی چل جاسی۔ انہاں نال مولوی ہے۔ او کیویں؟ میں ایہو جیہا کم نہیں کرنا۔ او تینوں جیہڑے روپیے دتے۔ روپیے توں کنے دے سکنا سانوں؟ او بھائی، جنے کہیں گے اونے تینوں روپیے داں گے، ٹینشن نہ لے۔ ٹینشن نہ لے۔ ہاں۔ توں صرف ساڈے نال رلنا ہے۔ دسو کرنا کی ہے؟ نکاح دینا چھوہریاں دا۔ اچھا۔ تے نکاح دے تے مال لینا ہے۔ اچھا۔ مال لے۔ اوہ تے تیری گل ٹھیک ہے، جے پھس گئے تے لتر بڑے پینے آپاں۔ نہیں پھسدے۔ او نہیں بھائی پھسدے۔ چلو ٹھیک ہے، تسی کرو جیویں آہندے جے، میں تہاڈے نال آں۔ ہاں، بس ساڈے نال۔ ہاں، تے کسے نوں پتہ نہ لگے۔ پتہ تے پھڑے جائے تے بولیں نہ، منہ نہ کھولیں۔ نہیں نہیں، میں تے لبھنا ہی نہیں گا، میں ہور کتے مسیت مار لاں گا جا کے۔ ہاں، ساڈی وی نہیں ٹینشن لینی۔ چل ٹھیک ہے۔ چلو۔ چلو۔ آجو۔ سن لے گل، توں مینوں لے تے آندا نا، ہاں جی۔ تے جے مینوں پیسے پورے نہ نا دتے، تے میں لوکاں نوں وی دساں گا۔ تیرے نال جیہڑے مکائے نا، اوہ تینوں دساں۔ ہاں، کڑیاں نوں پچھ لے، بعد چوں نا کڑیاں وی ہیرا پھیری کر جاندیاں، نہیں مولوی تھوڑے دینے۔ نہیں نہیں، اوہ نہیں گل۔ ہاں، چلو کوئی گل نہیں، اوہ کم تہاڈا میں کر دینا۔ ہاں۔ تے تسی ہن پکے رہنا ایسے گل تے۔ بھائی، اسی تینوں دھوکے باز لگنے آں؟ تینوں برابر تے حصہ داں گے، ٹینشن نہ لے۔ چلو ٹھیک آ، میں کدوں کہیا۔ آ جا شہزاد۔ ابا، اوہ آ گئے دلہے، اوہ وے دلہیاں نوں لے آندا ای آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ نے بندے۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ مولوی صاحب، اسی آں دلہے۔ میں آنا بندوبست کیتا تہاڈا۔ کی؟ اچھا، رجسٹر رجسٹر لیاندا میں۔ نکاح پکا کریں ساڈا۔ تے جیہڑا نال ہووے نا، ادھر بہا دلہا اک نہیں تے۔ ایتھے آ میرے کول آ۔ ایتھے۔ او میں کھلا رہساں، توں نکاح شروع کر۔ او کھلوتیاں نکاح نہیں ہوندے، بہہ کے گل کر۔ کھلوتے نہیں ہوندے۔ ہاں۔ کٹھے بہو ایتھے میرے کول۔ اچھا۔ اے لے۔ اچھا وی گل ایہہ آ، بابے نے مینوں ساری گل دسی ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ تے بابا جیہڑیاں شرطاں اوہنے لکھائیاں نے، اوہ تینوں پوریاں کرنیاں پینیاں تے نکاح ہونا ہے۔ جی جی، اسی پوریاں کراں گے۔ چلو میں تینوں دسنا۔ ہاں۔ ہاں، بابے نے لکھایا ہے 10 تولے زیور۔ اچھا۔ ہاں جی۔ حق مہر جیہڑا اوہنے لکھایا 2 لکھ روپیہ۔ اوہ کوئی مسئلہ ہی نہیں، میں دیواں گا۔ اچھا۔ ہاں۔ تے توں بھئی؟ اسی وی دیواں گے۔ تھوڑا بعد چ تہاڈے کول زیور وی نہ نکلے تے پیسے وی نہ نکلن۔ سارا کچھ دیواں گے۔ ہاں وی بابا فلکیا۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے تہانوں کڑیو؟ ہاں، ٹھیک ہے۔ ہاں، چلو تہاڈا نکاح کرانا ہے، پہلے سانوں کیش جمع کراؤ۔ ہاں، پہلاں لے لو مولوی صاحب ایہناں کولوں۔ او ٹھہر۔ او مینوں تاں مولوی حلوہ کھا کھا کے پلے ہویا لگدا، کدھرے دھوکا ہی نہ کر دیوے، کٹا ہے پھٹے ہویا۔ ہاں، پتہ کوئی وی نہیں ہے۔ فیر او کی کریے؟ پہلے تاں ایہناں دا بندوبست کر لئیے، فیر بعد چوں پیسے دیواں گے ایہناں نوں۔ او کوئی نہیں، او دنیا آس امید تے قائم ہوندی اے، او ایہناں تے یقین کرنے آں، اللہ بہتر کرے گا۔ بعد چوں سانوں کوئی رگڑا لگ گیا تے فیر؟ او ایڈیاں سوہنیاں کڑیاں نیں، فیر کتھوں لبھاں گے؟ او موقع توں نہ گوا۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ ایہہ کی پتھر پتھر کردا ہے؟ تسیں کردے پئے مت آپاں نوں ٹھگی نہ لگ جاوے۔ مینوں لگدا ایہہ فراڈیے نیں۔ نہیں تے آپاں اوہناں کول اوئے، میں تھلے کی خسر خسر کرنا اوہدے نال؟ اوئے، اساں خسر پسر کوئی نہیں کیتی۔ ہاں۔ ایہہ ویکھو، ایہہ میں اپنی بیوی لئی سونے دیاں ٹومباں بنوائیاں۔ اچھا، پوریاں وہائے نا مینوں۔ ایہہ ویکھ سکدے ہو مولوی صاحب۔ ایہہ مت پتل دیاں ہون۔ لے، او میرے خون پسینے دی کمائی ہے، پتل دیاں۔ ابا، اج کل دھوکھا ہوندا ای، پتل دے اُتے سونے دا پانی پھرا لیندے ای۔ آ پیسے پھڑائے نا۔ بابا جی، آ پیسے پورے کرو، آ چیک کرو صحیح نیں کہ نقلی، مینوں اینا کوئی نہیں پتا ہوندا۔ تسیں کاکی ویکھ لو پہلے۔ ابا، واقعی سونے دے ای۔ سونے دے؟ ہاں، سیما ویکھ، سونے دے ای۔ چمک ویکھ رہی۔ چمکدے۔ او رکھن والی گل کرو، رکھن والی۔ رکھن والی گل۔ اے ابا، جیب چ پا۔ ہاں بھائی۔ جیب چ پا۔ ہاں، پہلے تیرا نکاح پڑھائیے کہندا۔ پہلے وڈے بھائی دا پڑھاؤ، فیر چھوٹے دا۔ ہاں۔ سیما، تینوں قبول ہے؟ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے۔ ہاں بھئی، تینوں فرزانہ قبول ہے؟ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے۔ ٹھیک ہو گیا۔ تسیں ہن انج کرو، ایتھے نا اپنے انگوٹھے لاؤ۔ او کتھے ای شاہی والا پیڈ؟ آ پیا ای، ایتھوں پھڑ۔ آ لا، چل۔ اک ایتھے لا۔ چل۔ ایہہ لو جی۔ لے وی توں وی ایدھر آ۔ ایہہ گل توں کرنی، بندے کول کوئی پچھے نا، ہاں۔ تساں آکھنا وی اسیں خدا واسطے پرنا لیاندے۔ ہاں، کسے نوں کوئی گل نہیں دسنی۔ گل نہیں دسنی۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، مطلب کوئی اسیں اینے روپیے لے دتے۔ لے بابا، ایہناں دی کارروائی ہو گئی پوری تے دولہنا ایہناں نال ٹر گئے ہن۔ ہاں، تے ایہہ وی لکھ لے وی۔ اسیں بھائی کوئی تیار شیار نہیں کیتا، اسیں سدھے سادے جیہے بندے۔ ہیں؟ او کوئی لال سوٹ، کوئی جھمکے شمکے، کوئی چنری، او تاں سر تے ڈالو۔ او بھائی، تینوں پہلے دسیا سی، ساڈے کول کڑیاں ہیگیاں، ہور ککھ نہیں ہیگا۔ جیہڑے ایہناں دے دوپٹے نیں، او اسیں دتے نیں۔ ہاں۔ ٹھیک ہے، سانوں منظور ہے۔ ہاں، چلو بھائی۔ نال ٹورو بس۔ بابا جی، ایہناں نوں ٹور ٹرائیا کراؤ تے پیسے پھڑ لا، کی پتا اوہناں کول کڑیاں کول ٹھگ لین۔ اجے پتا لگے گا کل تک۔ آ پیسے وی پھڑ لا تے ٹومباں وی پھڑ لا۔ او بھائی، اسیں تینوں دیاں گے، سانوں پتا وی لگ جائے گا تسیں فراڈ تے نہیں کردے ساڈے نال۔ او نہیں، نہیں، ایہہ ہن آن گیاں نا واپس آپے ملن واسطے۔ ہاں، ہاں۔ تے تہانوں آپے دسن گیاں اسیں کیہو جیہے لوک ہاں۔ اوئے اسیں خاندانی لوک ہاں، اسیں کوئی غریب غربا؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، اٹھو۔ ٹھیک ہے۔ اٹھو۔ چلو، ٹور ٹرائیا کرا بلیا۔ اوئے اپنی پھڑ لے ہن۔ چلو۔ اوئے آ میری اے، آ جا۔ اوئے آ جا۔ آ، کچو کچو۔ شابا۔ ہتھ لا کیتا کر توں، مینوں دو نمبر بندہ۔ رو نہ، رو نہ کاکی۔ جاؤ، جاؤ۔ اللہ خیر کر، جاؤ۔ ابا، ہاں؟ سنبھال کے رکھیں۔ چنگا۔ او ٹورو ابے نوں، ابا، او تینوں کیڑے پون، او تینوں موت آوے۔ اچھا، تیرا گھر بنایا تاں واسطے؟ چل، چل، میری سن گل۔ کڑیاں نوں کل سدا لا تے ایتھوں ٹنڈ پھوڑی چکیے تے ہور کتے ہوئیے۔ آہو۔ آہو، چل آ جا۔ سنو جی۔ ہاں جی۔ میں کہہ رہی ہاں کہ 2 دن ہو گئے نیں تے اسیں آپدے کدی ابے نوں نا کلا نہیں چھڈیا۔ اچھا۔ تے میں ایہہ آہنی پئی ہاں کہ میں آپدے ابے نوں مل آواں۔ میرے کول تے ٹائم کوئی نہیں ہیگی، تے فیر تینوں کلی نوں جانا پینا۔ تے میں فیر کلی چلی جانی آں۔ میں ایتھے کم شم کرنا ہیگا، تے کم کم کر کے تے فیر آواں، فیر میں تہاڈے کول آواں گا میں۔ تسیں چلے جاؤ فیر۔ چلو ٹھیک ہے، میں فیر چلی جانی آں۔ ہاں ٹھیک ہے، تسیں چلے جاؤ۔ تے میں فیر ابے نوں مل آنی آں۔ ٹھیک ہو گیا۔ تے فیر تسیں لین آؤ گے، فیر وی میں کلی آواں گی؟ نہیں، میں لین آواں گا فیر تہانوں۔ اچھا۔ ہاں جی۔ چل ٹھیک ہے، فیر میں جانی آں، ہیں؟ ہاں، ٹھیک ہے۔ آپدا دھیان رکھنا۔ تسیں دھیان نال جانا اے۔ ٹھیک ہے۔ او چھبو، کی پنگے لے رہیا ایں؟ او سیما، کی دساں تینوں، او ہل خراب ہو گیا، سپرنگ ٹٹ گیا، نواں پان لگا۔ گرمی بڑی اے۔ ہاں۔ تے میں تیرے کول آئی ساں، میں بڑے دن ہو گئے ابے ول نہیں گئی میں۔ تے ذرا میں اوتھے چکر لاواں، میرے نال چلو تسیں۔ چلو، چھڈ کے آنا۔ ہور کوئی حکم؟ ہور کوئی حکم نہیں۔ میں کہیا ابا بڈھا وچارا ہیگا اے، کہندا ہووے گا اینے دن ہو گئے میرے دھیاں مڑ کے خبر ہی نہیں میری لئی۔ صحیح کہنی اے، تیری خاطر تے جان ہی قربان اے۔ چل۔ چلو۔ آ جا۔ دھیاں میریاں آئیاں ہی نہیں، دوسرا تیسرا دن ہو گیا۔ کسے مصیبت چ نہ پھس گئیاں ہون، اساں فراڈ کیتا۔ آ جا، آ جا۔ جلدی جلدی چل۔ میری دھیاں آ گئیاں۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اے ابا۔ ہاں۔ اسیں آہ سارا کچھ لٹ پٹ کے لے آئے آں۔ وزنی ہیگا ای۔ اچھا۔ ہاں، جو کچھ اوتھے ہے سی نا، اسیں دوواں نے ہونجا مار کے لے آندا اے۔ آپاں ہن نکلن دی۔ ہاں، تے جیہڑا کوئی اندر چیز نا، اوہ وی چک لے۔ چک لئی اے۔ چک لئی اے۔ تے تالا مار دیو نا۔ تے بوہے نوں تالا ماریے۔ ہاں، مارو تالا۔ اچھا۔ کاہل نال نکلن دی کریے، کوئی آ نہ جاوے۔ جلدی جلدی مار لے، کوئی ویکھ ہی نہ لوے۔ چل بس ابو، آ جا توں۔ اچھا ابا چلیے، آپاں کیہڑا ایتھے رہنا، چلو آ جاؤ۔ ہاں، چلو بھجو، بھجو۔ لوک کہندے ہن، کنوں موسمی بندہ کھاوے تاں خون بڑھدا اے۔ ہیں؟ او شادی ہو گئی، ہن خون تاں آپاں بڑھانا اے نا۔ بھائیا، کی حال اے؟ اوئے آؤ جی، آؤ جی، بھائی جان۔ ٹھیک ہو؟ توں سنا؟ اللہ دا شکر، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ او سنا، بھابھی ٹھیک اے؟ ہاں، سب ٹھیک ٹھاک، توں سنا، بھابھی ٹھیک اے؟ او یار، پتہ نہیں ٹھیک اے کہ نہیں، او تاں تینوں پتہ اے نا، ابے نوں ملن گئی ہوئی اے۔ میرے نال دی وی ابے نوں ملن واسطے گئی، 8 دن ہو گئے نیں۔ اچھا۔ تے ہالے تک واپس نہیں کوئی مڑیاں۔ تے چل فیر لے کے آئیے یار۔ آہو، انہاں نوں دیکھیے جا کے، کوئی خیر ہووے سہی۔ چل آ جا فیر لے کے آئیے۔ آ جا لالا، آ جا، سوہریاں دا گھر آ گیا اے۔ لالا، ایدھر تے تالا لگا ہویا اے۔ تالا؟ ہاں، ایہہ ویکھ۔ او تیرا بھلا ہووے۔ اوئے کتھے گیا؟ کدے اندر تاں نہیں اے؟ نہیں، اندر نہیں اے، تالا لگا ہویا۔ اوہو، کدھرے دھوکا تاں نہیں ہو گیا ساڈے نال؟ مینوں ایہہ لگدا پیا دھوکا ہو گیا۔ اوئے دور تک مینوں تاں نظر نہیں آ رہی میری بیوی۔ اوئے میں ادھر وی کوئی نہیں نظر آ رہے گے۔ اوئے اسی میرا خیال اے لٹے پٹے گئے آں۔ آہو، انہاں دا خانہ خراب ہو جاوے۔ اوئے انہاں دا ککھ نہ رہوے۔ اوئے مولوی وی جھوٹا فراڈیا۔ ہاں، بابا وی جھوٹا اے۔ اوئے بابا وی فراڈیا تے ایہہ جیہڑیاں پرنی کے آئیاں سن۔ ہاں، ایہہ وی ساریاں جھوٹیاں نیں۔ اوئے انہاں نوں خدا، میں تاں آہنا ہن دوزخ چ لے جاوے۔ او کی کریے؟ او انہاں دا ککھ نہ رہوے۔ او بابا، او توں ٹرک تے لے آویں اپنی دھیاں نوں۔ او تینوں سپ لڑے بابا۔ انہاں نوں۔ اوئے مر گئے۔ اوئے میں کی کراں؟ اوئے میں کتھوں لبھاں؟ ایتھوں نا نال دے ہمسایاں نوں پتہ کرنے آں۔ اوئے ایتھے تاں آنڈ گوانڈ ہی کوئی نہیں۔ نہیں، اوتھوں پتہ کرنے آں، او ہیگے نیں لاگے۔ اوئے آ جا۔ آئے۔